توں چلنا، باقی سارا مینوں پتہ اس چیز دا۔ بھا، ٹائم نال اپنی قبر کبر کڈھ آ اوتھے۔ دس قبر کڈھ آ۔ او شدینے، تینوں کی پتہ ہووے؟ تیرے ورگے گاہک ہون تے بندہ 20 سال تے ایویں اتے کر جاندا۔ لے بھا، تیرے واسطے تے پھٹا وی سائی دا بنے گا۔ نہ وی پھٹا ہووے تے جدوں جوڑا ہووے تے اللہ معافی دے، منجی تے گزارا ہو جاندا، کوئی ایسی گل نہیں۔ تسی کاہتوں گھبراؤن ڈئے ہو؟ میرا مقصد گل کرنا ایہہ آ کہ 2 وجے سموسے تہاڈے میں گھر پہنچایا کروں گا، بلکہ جے تسی خوش ہو کہو نا تے میں کڑاہی چک کے اوتھے لیان کے چھ سموسے تہانوں تل دیا کروں گا۔ بھا، منڈے نوں کنے دے سموسے دتے ای دو؟ او چھڈ اس منڈے نوں، پر کرا اس منڈے دا، اوہ منڈے دا ناں ہی نہ لے، ایویں میرا موڈ ہی خراب کر دتا توں۔ چل ٹھیک اے فیر بھا، میں چلی آں، ویکھ لے توں مینوں چٹنی نہیں پا کے دتی۔ او لال۔ کاکے، لال چٹنی وی دے۔ اچھا سر۔ پورا سامان دیا کرو۔ ویکھ لا چاچا۔ کینوں؟ کینوں؟ کڑی مینوں یاد کرن لگ پئی۔ نہیں، ویکھ کینوں رہیا، دس مینوں۔ ہاں؟ تینوں ویکھ ویکھ کے تے میں تنگ آ گیا۔ او میری جان چھوڑو، دفع دور ہو جا، جا کتے شاہ کوٹ والی سائیڈ نوں نکل جا۔ چاچا، ہتھ نہ جوڑیا کر، جدوں دا تیرا منہ آ، پیسے جوڑیا کر۔ ایہہ پچھلی واری توں مینوں کہیا سی، میں برداشت کر کے، کنے جوڑے، ہن کو تور دے۔ ایہہ لو جی، ایہہ مٹھی چٹنی۔ ہاں۔